اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم قل وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى أبيه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا هتا تسكنه ورزقته أن وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا مولى صاحب الزمان بحق جدت سيدا، يا ام المصائب يا سقائے معصومه، يا سخي علي. اللہ ذکر پاک دست کے بانیان مجالس میرے زی عزت بھائیاں عزیزم بزرگن دی یہ صفحہ ماتم بچھائی، تمام ذاکرین علماء دی پڑھائی، تمام عزداران در ٹرایا، میں حقیر سمیت میری ڈیوٹی مالک منظور و مقبول فرم، آمین. جتنے زی عزت احباب، ٹھیک ٹھیک، جتنے زی عزت احباب تشریف فرماؤ، دعا فرمے سو مالک ذکر پاک دست کے بانیان درس کی جو وسط عطا فرما، خاندان اہل علاقہ دوستان نال آباد و شاد فرما، مالک بانیان دے جتنے جملہ مرحومین ہن اعلی علی جینچ مقام عطا فرما، قبرن و روشن و منور فرما، چودن دی زیارت نصیب فرما، بانیان نو خاندان دنال آباد و شاد فرما. ذکر پاک دے صدقے میں حقیر سمیت تمام حاضرین دے صغیرہ و قبیرہ گناہ معاف فرما، عمل سہلن دی توفیق عطا کر، چودن دی مودت نصیب فرما. سنے او تک مالک ذکر دے صدقے کہ موالی نو میں حقیر سمیت موت نہ دیویں جب تک چودن دا زوار نہ بنا میں. صدقہ اہل بیت محمد دو آل محمد دا، مالک جتنے عزدار بیمارن میرے والد سمیت، بھائی عامر سمیت، اور بالخصوص ڈاکٹر پیر اصغر شاہ صاحب اور دیگر جتنے میرے بھائی نے نام لکھ دیتن مومن مئیم یہین، مالک تمام نصیحت کاملہ عاجل عطا فرما، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما، لمبیاں زندگیاں عطا فرما، میرے بھائیاں دے رزق وچ اضافہ فرما، انہاں کو اتنا رزق عطا کر جو ہر سال تیرے عاشق حسین دی صفے ماتم بڑھ چڑھ کے بچھا سکے، اور اس پاک قبر حسین تے میں حقیر سمیت مالک ہر مداح کو حق بولن دی توفیق عطا کر، اور ہر مداح دی زبان چوں او لفظ جاری ہوون مالک جڑے خوشنودی یا اہل بیت بنے. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجا قیمے. تساں اگر مہربانی فرماؤ تو میرے جی عزت احباب سامنے آونی، سامنے آونی، مالک زندگی دراز فرماوے تھوڑی، نعرہ تکبیر آونی آونی، مہربانی فرماؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، آوازِ بلند، نعرہ حیدری، آوازِ بلند تر صلوات. اللہم مہربانی سر، مہربان شاہ مردان شیر یزدان قوت پروردگار، جڑے چودن دی موجودگی چ حاضر ہو، لفظ غیر حاضر میں نہیں آک سنگدا، سارے حاضر ہو، گھر بار جو چھوڑا ہو اے تزک سنن ہو نا جی، تے میرا عقیدہ ایمان ہے بلکہ یقین یقین کامل ہے، جیڑا بندہ گھر بار چھوڑ کے آندے او ذکر سنن آندے، جیڑا ذکر سنن آندے مالک کو ذہن عطا کیتے عقل سلیم عطا کیتے، او سچیندا ہے جیڑا سچیندا ہے، زبان رکھدا ہے جیڑا زبان رکھدا ہے، بے ساختہ بولیندے، ٹھیک ہے نا. زندگیوں شاہ مردان
بھائی جان بولنا ذکر چ اور مولا گواہ کر کے پیا دا میرے بعد عالم دین ان میری زی عزت بھائی فاضل شخصیت تائید کرے سن مالک نے اگر تھوکو سکو زبان عطا کیتی ہے نا ہر انسان کو صرف ذکر واسطے زبان وہ چنگی ہے جڑی اللہ دے گھر دی زینت بنے یا ذکر حسین دی زینت بنے ٹھیک ہے نا جی بات سچی ہے نا جی میں ڈیوٹی شروع کیتی میں ایک سیکنڈ بھی ایک لمحہ تھوڑا ذہنی کیتا شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار ملتان علیہ تسا سنائیں جنگل پہاڑ کہتے ہیں ناد علی علی مشکل میری کو حل کر مشکل کشا علی زندگی ہوئے تو اللہ سلامت اللہ سلامت بسم اللہ سارے بولو ممنونہ ممنونہ اللہ سلامت رکھے کیونکہ بزرگ فرمیندر آنن بھی ابتدا چنگی ہوئے نا انتہا بھی چنگی ہوندی ہے اگر ہون بولے سو تو رات گئے تک کے ذکر پاک ونجی جاری ہو ساری راونے تا حق بن دے تساں جے تک ویسی مجلس بولے سو راندے تورے تے کرم حسن مالکاں دے ٹھیک ہے نا جی چودہ دی عظمت تے اتنی بلند صلوات پڑھو جویں اللہ نے چودہ قوم بلند بنا کے بھیجے صلی اللہ دوجی صلوات اتنی بلند پڑھو جو پتہ لگے ذکر پاک شروع ہے موالی صلوات پڑھ رہے ہیں تریجی صلوات اتنی بلند پڑھو جتنا ذہن چ مقام حسین بلند ہے اللہم صلی اللہ نعرہ تکبیر چودن دے خالق دا نام پوری طاقت نال چاونا ہے نعرہ تکبیر اجن دو بھائی نہیں رلدے پہ انہوں کو نعرہ لاؤ نعرہ تکبیر سبحان اللہ نعرہ رسالت سب بولو نعرہ رسالت نعرہ حیدری ختم قرآن دا ثواب نام علی چاونا دوے ہاتھ بلند اچا نعرہ حیدری یا علی علی حسینیت یہ نعرے دی اہم ضرورت ملتان علیہ حسینیت نہیں لطف نہیں آ رہا حسینیت سبحان اللہ یزیدیت یزیدیت محمد و آل محمد دشمن تلانت پاک بی بی سیدات دشمن تلانت جڑا لانت بھائی نہ کرے اس تے بھی لانت باواز بلند صلوات اللہم صلی اللہ بس کوئی انتظار نہیں میں ڈیوٹی دا آغاز کر چھوڑے میری ڈیوٹی شروع ہوئے بس چند لفظ میں جڑے واجب سمجھدا ادب دی دھرتی تے ادیب چہرے ادب دی دھرتی ادیب چہرے شریفاں دا ذکر تے شریف سنن والے اگر اجازت دیو جناب دے مزاج مو اللہ قبول فرماون تے میں عرش دے واسیاں دا ذکر اس فرش آزاد تے ادب و حیا دے نال شروع کراں زندگی اللہ سلامت اللہ سلامت رکھے صدا جیو خلوص قونا دے جو ذکر قبلہ بھی بندیاں دا محتاج ہے اکثریت دا محتاج ہے یہ اس دی عقیدت دی کمزوری ہے جڑا دا ذکر ساؤنڈ دا محتاج ہے بندیاں دا محتاج ہے وقت دا محتاج ہے نہیں بھائی جی میں اللہ دی پاک نماز نیت دی محتاج ہے ذکر حسین نیت دا محتاج ہے ٹھیک ہے نا جی بات سچی ہے بھائی جی میں کیونکہ فرمان رسالت ہے نا کہ انما الاعمال بالنیات کہ حل عمل کا دار و مدار نیت پر ہے اتھا نیت تل دی ہے حیثیت نہیں تل دی تو میرا دل چاہندے میں تو کوئی خوبصورت ذکرے اور عظیم چہرے عظیم عزدار تھوڑے ٹائم میں مجلس میں تو کوئی سونی جو سنا ہوا تے اومے سنا ہوا جی میں سیکڑا تے ہزار اچ پڑی ویندی تے قبر حسین گواہ کر کے پیا دا تسے ایویں سن دے بیٹھے ہو جی میں مجمع ہزاراں دا ہوئے سارے بلائے سارے بولو بھائی نگر گلی گلی علی علی یا علی
مہربانی مہربانی. اچھا ناز ممبر صاحب میرے بڑے بھائی ہیں، عرصہ دراز تو سرکار دی یہ ڈیوٹی ادا کر رہے ہیں اور صحیح العقیدہ آزاد آ رہے ہیں، اور ناز ممبر تو بہت بڑا مقام ہے، ایک قبر حسین تے میرے ہاتھ میں قبر حسین سمجھنا، میں کدی خوش آمد نہیں کیتی نہ خوش آمد دا مضمون یاد کیتے نہ کرے سا، جڑی حقیقت ہے وہ جڑی دل چ ہوندی او زبان تے آندی، اور میں حقائق عرض کر رہا ہوں کہ عزادار دا ماتمی دا سید دا مدح دا احترام کرنا واجب نہیں اوجب ہے. کہ بات نسبت دی ہے نا سر جی، بھائی جی بات نسبت دی ہے، بات نسبت دی ہے، نسبت ہے نا. یہ کالا کپڑا اسا تن تے بھی پہنتے ہیں اور استعمال وچ گھن آنے، یہ کالا کپڑا علم چ بنے نے تھوڑے سامنے نہیں جھک کے سلام نہیں کریں دے، بات نسبت ہو گئی نا، نسبت حسین ہے، تھوڑے سر رشتے دا نام حسین ہے، تھوڑے سر رشتے دا نام علی ولی اللہ ہے، ٹھیک ہے نا جی. مالک سلامت رکھے. ربائی پڑھتا سر جی، بس قصیدہ شروع. ایک ربائی میں انہوں دے مزاج دی پڑھنی ہے کیونکہ سارا مجمعی بہلول مزاج ہے، سارا مجمعی میسم مزاج ہے، تو میرا دل چاہتا ہے انہوں دے حصے دی ربائی پڑھا تبھی تو گھبرا تو نہیں گئی ہیں. ربائی میں ایک پڑھتا رہنا، ابتدا میرا ورد ہے جڑا ہر ممبر تے میں عرض کردا، دنیا میں ہر گھڑی جو کہا یا علی مدد، دنیا جڑے آدھے ہو یا علی مدد تو بولو نا، دنیا میں ہر گھڑی جو کہا یا علی مدد، مرتے ہوئے ورد بھی رہا، اکھائے یا علی مدد، مرتے ہوئے ورد بھی رہا، سارے بولو جے تک ناک سو گھنٹ رسا، مرتے ہوئے ورد بھی رہا یا علی مدد. اگیا دے محسن میری لحد میں وہ منظر عجیب تھا کہڑا، جب میں نے خود علی سے کہا یا علی مدد. اے حق ہے زندگیوں نہیں بھی، پیچھا نہ ہٹو پیچھا نہ ہٹو. یار میں تو عرض کیتے کہ بسم اللہ زندگی ہوئے سارے بولے سو، بہت بڑا ثواب ہے، بہت بڑا ثواب بولنا ذکر چ. یہ ربائی شہید ملت نے لکھی ہے، سارے ضلع لیا دے نال ایک مقام بہت بڑا عزادارے دے حوالے نال بہت مشہور ہے، کوٹلہ حاجی شاہ، تھوڑا تو گھر ہے کوٹلہ، بہت مرکزی عزاداری دا، اتھوں دے ایک سارے بہت بڑے شاعر ہیں، غلام حسن سمر مرحوم، شاعر آل عمران غلام حسن، تصور بھائی تو سب بہتر تھوڑا رابطہ شاعری دے حوالے نال، غلام حسن سمر مرحوم اے لکھی شہید ملت نے، دنیا میں ہر گھڑی جو کہا یا علی مدد اس دے نعمل بدل. سمر صاحب نے ربائی لکھی ہے کہ کر کے وضو میں زبان سے کہوں یا علی مدد. اے ہن بولے ہو، اے ہن بولے ہو، زندگی ہو گئے، ہاتھ اونچے سلامت رہو. کر کے وضو تسا جیو، کر کے وضو میں زبان سے کہوں یا علی مدد، خالق کے ہر مقام پہ کہوں یا علی مدد. اگیا دے سمر میری دعا ہے دکھائے خدا وہ دن کہڑا، جب میں خود صاحب زما سے کہوں یا علی مدد. جنہوں نام علی چنگا لگتا ہے جو ہاتھ بلند و چانا رہا ہے دری، زندگی ہوئے. آخیا کیسے آؤ بسم اللہ، واہ واہ، الفت کی ہر ادا نے کہا یا علی مدد، اور خیبر میں مصطفیٰ نے کہا یا علی مدد، سرور بنا وحی کے کچھ بولتا نہیں، لگتا ہے خود خدا نے کہا یا علی مدد. واہ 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 واہ، صحیح فرمایا نے، صحیح فرمایا کہ اس نبی آکھے خیبر وچ کہ یا علی میری مدد کو آج اللہ دے حکم دے بغیر بولیں دے ہی نہیں. وما ينطق عن الهوى، ٹھیک ہے نا جی، تو صحیح ثبوت ہے، کیونکہ اگر سے یا علی مدد آ دیں تو سنت نبی ہے، پہلے نبی آکھے تو نبی آپ نہیں آکھا، اللہ آکھے ساڈ. میری نبی کے لیے مدد نام علی ہے، بات سچی ہے نا جی. مالک بہت بڑے میرے عزت علیہ سردار ہیں، بہت تصور شاہ صاحب وکیل ولایت تشریف وہ بھی گھن ہے، مالک زندگی دراز فرماؤ نے کہ بلا دعا فرمیسو. گل بہلول دیئے بھی مجمع جو بہلول مزاج ہے،
جڑے نیوے بولیں دے پیدو چار بھرا سیر ہلیں دے بیٹھے جناب میسا میں تمار تو ادھاری زبان گھن کے آج یا علی آکھنا ہے ٹھیک ہے نا جی آج بولنا ہے لاؤ جی بھائی میرے نال سفر کرے تھوڑا جی نام بہلول ہے نام لوگ دیوانہ آدن کملا آدن مانا ہی کوئے دیوانہ کملا جلا مانا ہی کو مفہومی کو مقصد ہی کوئے لوگ کملا سدینن ملتان دی دھرتی ہے بہت بڑے ولی دی دھرتی ہے ایک قبر حسین میرے سامنے المین دے درمیان کھڑ کے عالم دین دی موجودگی چ میں سطر عرض کر رہا نہ کملے نہ جھلے نہ دیوانے اپنے وقت دا فقیہ ہے یہ قبلہ اپنے وقت دا فقیہ ہے مجتہد ہے گزران ہو گیا قبلہ تائید فرمائے سو اے بک سٹال تے ہون بھی اگر بہ لگا ہوئے نا تو ہر بک سٹال تے کتاب مل سی جس اتنی کم از کم 100-150 صفحات تے مشتمل ہے جس دا نام ہے بہلول دنا کتاب دا نام ہے ٹھیک ہے ہر بک سٹال تو مل سی یہ جملہ اتھوں پڑھدا پیا بہلول دنا اصل دا نام وہب ہے اصل نام بہرحال ایک علیحدہ ایک مضمون ہے علیحدہ مجلس ہے لاؤ جی میں قبرستان وچ تے یا کسی جنگل وچ علی دے نوکر دا ٹھکانہ ہو گیا یعنی بہن اٹھن اکثر وقت بھائی جی تصور قبرستان وچ تے لوگ ہیں نا کہ یار لوگ تو کو ٹھیک آدن تو کم لیں جل لیں دیوانے وہاں کیونکہ میں دن رات قبرستان وچ پئے جنگل وچ پئے تو کوئی شہر تے آبادی چا کوئی مل ملاپ کوئی دوست نال اٹھنا بہنا علی دا نوکر مسکرا کے آدھے میں کوئی کیا تکلیف دین دے جنہاں شہر والے جو اٹھائی پیا اندر میں ضروری شہری چ وجنا ہے واہ یا علی واہ یا علی اپنے وقت والی زندگی ہوے اپنے وقت دا نیڑے لگ گیا قصیدے دے اپنے وقت دا میں چاہنا نہیں تو میں ہن تے قصیدہ شروع کیتی کھڑا ہاں میں چاہنا مجمع پورا تھی ونجے ٹھیک ہے نا جی ذاکرین علماء تو موجود ہیں نا مجلس دا ماحول بن ونجے ٹھیک ہے نا جی مالک زندگی دراز فرماوے اللہ حسین تو وسط رکھے اس دا سوت پتریر طور سے ثقافتی کہنا سوت پتریر چاچے دے پتر کو پتریر آدھے ہیں نا آج تو دور تھوڑا جی اوکھا آ گیا نا پڑھا لکھا دور آج تک کزن جی پاپا جی ڈیڈی جی بہرحال آؤ جی ایک قریب ہے بادشاہ وقت اپنے بادشاہ ہے حکومت دا ایک قریب ہے تے بہلول دے پاس دیکھ کیا دے بہلول تا میں کو بڑا ستایا ہوئے میں بازار چ بہنا صحرا چ بہنا جنگل چ بہنا دریاوا چ بہنا میں کہیں گلی چ گیا میں کوچے چ گیا جنوں میں گزردا پیا ہوں چھوٹے چھوٹے بچے میں کن دیکھ کیا دن علی حق ہے علی حق ہے علی حق ہے سبحان اللہ سبحان اللہ سارے بولو بھائی زندگی ہوں اے حق ہے تسی حق ادا کیتے علی حق ہے علی میں کتے بڑا پریشان کیتے سازش تیری ہے اے فوج تیری بنی ہوئی ہے تنخواہ بھی تو دینا ہے میں کو دیکھ کے چڑھے نن علی حق ہے علی حق ہے تے میں کو بڑا ستایا ہوئے میرا دل آہدائے تم مرون ملتان علیہ میں بندہ دے دا بے کیڑا بندہ جڑا یا علی نہیں آدھا تو مرون مرون طریقہ دیے مر گیا نیتا کھنے اے مردہ پیا مر گیا غسل لیویس بھائی جن کفن پویس جنہ جنازے پڑھن دا ٹائم تھے نا آخر سوترا کہ بلا دلی درد پیدا تھے بھی یہ گل نہ کریں دا نہ مردہ جو کچھ ہا سوتر تا ہا نا فرنٹ لے جگہ ہے تھوڑا جی جو کچھ ہا سوتر تا ہا نا اے گل نہ کریں دا بہلول نہ مردہ میں نے عزت حیدر دی قسم بروندی کھڑے تے بہلول دے منہ تو کپڑا ہٹا کے دا کھڑے تو نے مرنا ہی تھا موت آنی ہی تھی میری خواہش کا احساس کیوں کر گیا آئے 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 میں قدر دانا جی پڑھ رہے ہیں بھائی ہاتھ اونچے زندگی ہوئے زندگی ہوئے تو نے مرنا ہی تھا موت آنی ہی تھی میری خواہش کا احساس کیوں کر گیا لوگ معاشر تلک یہ کہیں گے کہ بہلول ہارون سے روٹ کر مر گیا یا اچانک جنازے میں حل چل ہوئی ہائے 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 واہ یا علی
जंदा दिल आके बना बोले जिंदगी आवन या अचानक जनाजे में हलचल हुई, हर शरीके जनाजा का दिल डर गया, सबने देखा के बहलोल अपना कफन चीर कर चारपाई से बाहर आ गया। गल मौके तो ढूक गई है, दू आलम दीन मौजूद हैं, इन्हें मेरी करनी है तहकीक, तो 217 मैं पढ़नी है। जना बहलोल बहरे है किबला तईद करे आलम दीन हो मौत तो हक के ना बंदा वंजे मर जेड़ा बंदा जबान रख दे बोले सी इन्हें बच्चों को समझ आ सी किबला बंदा वंजे मर सफा थी वंजन सेट तो तुसा जेड़ा मर वंजे उसका वारिस जहरे पिछे आते इजाजत मंगते हो ना तो इजाजत ही तुसा मंगे नो भी इजाजत है मैं जनाजा पढ़ावा तो अजा तुसा अल्लाह हो अकबर न की हो जिंदा प्यो हो जनाजा पढ़ींदा वह पवे उठी कफन समायत क्या बन सी बोलो भाई है सही क्या बन सी खैबर याद आ सी सही ये पिछू खड़ा ना हारून सामने ना जरा गल की ना पहले पहले बादशाह वक्त ही हा तो भाई जी पेर कीते हूँ कौन मन जो बादशाह दे गुबले बिरुको सही एक मुशीर खास जो हा किबला उस वन के अदब एहतराम दे नाल इवें हाथी बदन तो सर झुका के दे सर जी स्टॉप सर जी रुको स्टॉप रुक गया सर जी मेहरबानी है फरमाओ ये जो गल तुसा आप की है खून थुआ दे पत्रेर थुआ दे गल तुसा की है तुसा गल की मर गई है तुसा अफसोस का इजहार किते वो उठी पे बगैर कफन दे नाल तो तुसा हुण मेहरबानी करो पहले पहले भज दे तुसा पयो थोड़ा जिमें वापस तशरीफ घिण जो लो ना कुछ गुफ्त गुफ थोड़ी जी करो ना सारी जरूरत नहीं जिस नफजा चेक की मैं किताब ने सही खाना आलम दीन बैठन तईद करे सन ठीक है ना जी लो जी मैं करीब पहुंच गया आखिरी सत्र कसीदा शुरू मैं थोड़े मिजाज के मुताबिक सफर कर रहा भाई जी मैं थोड़े मिजाज थोड़े मुहब्बत नाल सफर कर रहा मालिक जिंदगी करे मुल्ताना लो सदा सलामत रहो एक करीबा खड़े कमदा होया थड़दा खड़े बहलोल दे पासे देख के दे बहलोल हुने तो मरन में गया अली दे नौकर ने अक्ष चई बेनियाजी दे नाल इस दे पासे देख के दे बकवास बंद कर मरदा ओ है जेड़ा दुश्मन है अहल बैत होंदे हाय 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 ए हक है ए हक है 14 दे मनन वाले दा इंतकाल होंदे किबला इवें याल एक जगह तो दूसरी जगह बुजुर्गो मुंतकिल होंदे अगर मर वंजे आ अच्छा भी दसो जेड़ा बंदा मर वंजे उन्हें अलावा संग दे बोले जो उस पिया जो मोए आलम दीन बैठन किबला वकील विलायत किबला तसवल शाह साहब ये जो कबर दी तलकीन पढ़ते हैं ठीक है ना जी जुमला इफ सुड़ समझ भी बंदा आहदा उ जो सुन पिया होंगे जो समझा पिया होंगे इस तो जहर होया कि अली आले मरदे नहीं एक जगह तो दूसरी जगह मुंतकिल होंदे अच्छा ये दसा मोया कि है जिंदा कि मैं देखना चाहता भी कहती जबान ते ना दे अली दी मोहर लगी हुई है मोया कि है तो जिंदा कि अली दा नौकर मुस्कुरा के फरमा दे मैंने चाह मरू इन लिल्ला पढ़ा हाय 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 हाथ में हूं गिण सा मैंने चाह मरूं भजन पूरी तवज्जो मैंने चाह मरूं इन लिल्ला पढ़ाओ मैंने चाह मरूं इन लिल्ला पढ़ाओ मौत से मुझको वाबस्तगी मिल गई बहलोला दे मेरा एक बार जीने को फिर दिल हुआ नाम है दर लिया जिंदगी मिल गई तुसी जियो तुसा जियो अल्लाह सलामत रखे इंज नहीं इतफाक नाल लूए हाथ बुलंद ऊंचा नारा है दरी जिंदगी आऊं मालिक हूँ दस भी मजमा पूरे तेरा माहौल फिट है हूँ कसी दस जिंदगी हो गई अल्लाह सलामत रखी सुबह कमाल तस्वर भाई कमाल हो गई थोड़ी अकीदत को सलाम है मालिक कलम में ज्यादा इजाफा फरमाओ है प्रोग्राम जी कसीदा पढ़िए मेरा कुछ मौजू हो रही सोच हो रही तुसा सुने चंगा है
اس واسطے تھوڑے معیار سماعت دے مطابق میں قصیدہ پڑھن لگا. ملتان لو جی میں تھوڑی ازاداری دے حوالے نال تھوڑا معیار ہے نا. ازاداری دا لکھنؤ ہے ملتان. میں سچ کہہ رہے ہیں. میں سی ڈوب چپڑ سا کو گل ہے. پریشان کیوں تھندے ہو؟ ہاں ڈیوٹی ہے. جس دا قصیدے دا ردیف قافیہ ہے حسین بولے گا. ہائے ہائے سادی توجہ. حسین ہوں لفظ بولے گا تے توجہ فرماونی بھائی جی. میں ہاتھی بدی کھڑا. عزادار دا بڑا مقام ہے, بڑا مقام ہے, بڑا مقام. میری جرات نہیں کہ تھوکو اپنے مقام تو میں اٹھاواں. اگر مہربانی کرو سامنے آؤ, جگہ سامنے بڑی پے. یہ ذکر دا ایک رونق ود ویسی, ثواب زیادہ ہے. اگلی صف وچ قبلہ ثواب زیادہ ہوندا ہے. جڑا بندہ اگلی صف وچ باوے ثواب زیادہ نا. یہ دیکھ کے جی سونے لگتے بیٹھے میرے ویر میرے بزرگ. اللہ استطاعت فرماوے. سر جی ہے اجازت پڑھیے قصیدہ؟ میں ایک ربائی پڑھ دا. ربائی پڑھ کے میں قصیدہ شروع کر دا. عالم میں بے بدل ہے سخاوت حسین کی. ہائے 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 ہائے. عالم میں بے بدل ہے سخاوت حسین کی لیکن نہیں کسی سے عداوت حسین کی. اگیادے بازار کے ہجوم سے کہہ دو کہ چپ رہے کیوں, قرآن کر رہا ہے تلاوت حسین کی. ہائے ہائے ہائے. سلامت رہ میں نات. یہ کہہ رزیل دے محتاج نہ ہوں. مالک اس طرح حسین بولے گا. توجہ اچھی سلوا. حسین بولے گا, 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 حسین بولے گا. بھائی کبلا حسین بولے گا, حسین بولے گا, حسین بولے گا. فرنٹالا محلہ جگہ ہے. حسین بولے گا, حسین بولے گا, زبان خال کے اکبر حسین بولے گا. تسی جیو زندگی اومن بھائی. حسین بولے گا, حسین بولے گا, حسین بولے گا, حسین بولے گا. بھائی او سونا حسین بولے گا. یار بند کر بند کر. رہے حسین تبھی تو گھبرا تو نہیں گئی. نبی دی ٹھنڈک تے چین نسدا ہے جدا زیارت دا شوق ہوندا ہے قرآن پڑھدا حسین نسدا ہے. سدا سلامت سدا سلامت. تو ساجیو بڑی مہربانی. حسین بولے گا زبان کا کے اکبر حسین بولے گا, بنا کے نیز کو منبر حسین بولے گا. کیا بات ہے. تسی جیو زندگی ہوئے ہاتھ اونچے. بڑی مہربانی.
حق. بسم اللہ جی. کم از کم 5% حقے آبرو ہے کہانی حسین کی. ہاں زندگی پر کر غور فکر سوچ, بچپن حسین کا ہو یا جوانی حسین کی. لرائب لرائب زندگی ہو من جی. نانا بھائی انج نہیں انج نہیں, نعرے دا حق انج نہیں, پوری طاقت نال سارے بولو. قبلہ کم از کم 5% یعنی 5% اہل سنت برا تشریف رکھ دیں میرے. یہ میں بات ہے صحیح کہہ رہے ہیں. اور ایک شعر میں اپنے بھراواں دے واسطے پڑھن لگا, ذکر نہ نصیب ہوئے اور منفرد شعر ہے انہاں واسطے. دعا کر سن آخری موالی تک تو جو ہاں بھائی پڑھے گا جا بھی کوئی لا الہ الا اللہ, پڑھے گا جا بھی کوئی لا الہ الا اللہ, تو لا الہ کے اندر حسین بولے گا. سبحان اللہ زندگی ہوں میں. سارے بلائے اللہ سلامت رکھے پوری طاقت نال. تو لا الہ کے اندر حسین بولے. قبلہ دعا فرماونی ہے, منظور نظر الدار ہو اور ناظم ممبر ہو. اس جدو کوئی شاعر شعر لکھے تو کوشش کرتا بھی اگلا سٹیپ میں اس تو وزنی کر کے لکھا, بلند کر کے لکھا. اگلا شعر سننا ہے. میں پہلے عرض کیتے ملتان جے مجمع میں کو وزاد دی تصور بھی لوڑی کو نہیں. سلجا مجمع ہے, زاکر گھر مجمع ہے, آخری موالی تک تو جو ہاں بھائی بکائے دی کے لیے بسر کا سوا, بکائے دی کے لیے گجا بسر کا سوا, خاموش سبحان اللہ. حیدری زندگی ہوئے زندگی ہو من جی. فضائل بابا جی میں قبلہ 19 سال دی میری نوکری ہے دہلیز عالیہ سلام اللہ علیہا. ادب ہے نا جڑے ادب دی ذاکر سن دیو. میں اس ذاکر دا قائل ہاں اور جت کھڑا قبر حسین سمجھن بھائی جان کدے میں تے ہاتھ نہیں ماریا اور اے اپنی میں حدود سمجھی اے ایتھوں میں کدی آؤٹ نہیں ہویا. احترام ضروری ہے اور ایسا ہونا چاہیے. ٹھیک ہے جی. کدے میں برادر اتنا وزنی 19 سال دی ذاکر وچ اتنا وزنی شعر میں قبر حسین تے کھڑ کے میں عرض کریا نہیں پڑھا. اور جڑا بابا جی ہن پڑھ رہے ہیں وعدہ ہویا جڑے بولندے پین تو کو بولن دا اجر ایتھے ملنا ہے تے ایک ہور مقام بھی ہے. ہائے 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 سمجھ گئے ہو. ٹھیک ہے جی بھائی جان ایک ہور مقام بھی ہے آخری موالی تک تو جو ہاں بھائی میرے حسین کی مجلس میں بولنے والا, حسین کی مجلس میں بولنے والا, تمہاری کبار کے اندر حسین بولے گا. میں ہجوم دیکھو, یزید جتنا چھپا رہا تھا
अल्लाबान जिंदगी हो बात सच्ची है मेरे वीर दी कि बला आज भी दुश्मन कोशिश चे जिस लिबादे चे कोशिश चे है जिक्र हुसैन खत्म हो गए अजादार खत्म हो गए आज तो 1450 साल पहले बनु उमैया बनु अबासिया इस कोशिश च हुसैन नियत मिटे अजादार खत्म हो थोड़ी रुबाई दी में वजात कर रहे हैं तईद कर रहे हैं ताकि सच जावे मेरे भाई दी रुबाई कोशिश या हुसैनियत मिटे गालिबन किबला 550 साल हुकूमत बन दी है दो खानदानों की इवें ना जी 550 साल और गालिबन 44 हुकूमत है इवें जी 44 हुकूमत 550 साल का अरसा टारगेट अजादार खत्म मिशन हुसैन खत्म मैंने इज्जत हैदर की कसम दुश्मन अज भी कोशिश च दुश्मन कल भी कोशिश च हुसैन एक ऐसा मौज है जेडे मिटेंदे रह गए खुद मिट गए कल भी हुसैन हा आज भी हुसैन है जिंदगी हो हाथ ऊंचे ता हशर तक रासी जे ते मालिक दी मलकियत है ओ ते मेरे इमाम हुसैन अलैहिस्सलाम दी इमामत दा बनना है कहीं दी ताकत ही नहीं कोई हला संगे जो कोई रोक संगे बात सच्ची है कि जेंदे मुतल्लिक खुद अल्लाह आख है कि पहला जाकिर में खुद अल्लाह इवें है किबला अल्लाह आखी है कि पहला जाकिर में खुद खुदा हाँ वत कहंदी क्या ताकत है जदा खुद सुपर ताकत आखी है जो इन्हों का जाकिर पहला मैं आप कौन मिटा सकता है किसी जरूरत है भाई जी नहीं जी सलवात उची पढ़ो मैं बहु पढ़ी खड़ा भाई जी थोड़े हुक्म की तमील कर रहे अज कलम कसीदा सुल्तान उजाकरीन मरहूम अहमद बज भट्टी एक मिसरा तालब दुआ सलवात ऊंची पढ़ो सारे जीता वन कर दे तू सजदे अदा है वाह याली सजदे अदा है जी था शिया भवे सुनिए जे कलमा मुहम्मद पढ़ जाए अल्लाह दे घर च वैने तो नौकर दी सतर सुन किबला पूरी तरह जीता वन कर दे तो सजदे अदा जीता वन कर दे तो सजदे अदा है अली बादशाह दो अली बादशाह अली बादशाह अली बादशाह मदद झाहे जीता हड़ भाई क्या बात है भाई हैदरी जीता वन कर दे तू सजदे अदा है जीता कर दे तू सजदे अदा जीता वन कर दे तू सजदे अदा है अली बादशाह Yeah.
ना भाई इंज नहीं जड़ा नारा न मरे सी कुनारे अल मरे सी है दरी हाँ सलामत रामन जित जित अली वलीउल्लाह पढ़न आले हैं सर जी अल्लाह हिफाजत फरमा अकबर दे कातिल इब्तदाए मजलिस किबला बहुत रूहानियत है जवानों का मजमे अक्सरियत है दरबार दे विच खड़ा दे दाए जंग दा हाले ओ मैं यूसुफ लाया सैदा दा जैंदी उम्र अठारह अठारह जी सैदा दा बिस्मिल्लाह बिस्मिल्लाह करा बंदा शिया होवे ते अकबर दी गुरबत पढ़ा ते तू सहाय ना करो सदके जा बिस्मिल्लाह करा मैं यूसुफ लाए सैदा दा जैंदी उम्र अठारह अठारह जिन्हां दे हाथ मातम वास्ते बड़े लो सीने ते आ गए सदके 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 या हुसैन बिस्मिल्लाह करा मैं यूसुफ लाए सैदा दा जैंदी उम्र अठारह अठारह साल सतर सुनाए भलाओं ने गल अगली औखी है भाई बाबा जी बनी जाओ के साग वो मैं सीने विच रख दिल विच ये वो ख्याल है ओ जदा प्यू कद सी पल बरछी दा मर वैसिया पुत्र दे खड़ भाई सदके जावा जी बिस्मिल्लाह करा जितना नुकसान होंदे उतना दर्द होंदे बिस्मिल्लाह करा शाला जवाना कुसेरे पाओ जदा प्यू कद सी पल बरछी दा मर वैसिया पुत्र उतर दे नाले सदके भेड़ मेरा राजी रावन चुने आजादार हो अच्छा बिस्मिल्लाह बुजुर्ग आजादार उठ के वैन कर क्या दे वैन दोबारा मुकम्मल कर मुकम्मल पढ़ अकबर दा कातिल दरबार दे बीच हाय गुरबत इंतहा बाबा जी यह है कातल इनाम तो रुसदा रहे ते मां चुप करके देख दी रही है हाय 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 जुमला मेरे भाई दा सुने है उन्हें रोक के फरमाए जंग ओ तक जे तक अकबर जद अकबर जीन छोड़िए वत जंग नहीं जुलमा हाय हाय भेण मेरा राजी होवे अकबर दा कातिल दरबार दे विच ते खड़ा देंदा ए जंग दा हाले मैं यूसुफ लाया है सैदा दा जैंदी उम्र अठारह जे गरीब बन के ते गरीबन दे गम च है निकल सिया या हुसैन या हुसैन या हुसैन या हुसैन बनी जोड़ के सोग मसीने विच रख दिल विच ये वो ख्याल है ओ जदा प्यू कद सी फल बरछी दा मर वैसिया पुत्र दे नाले बाबा जी एक बैंड होर पढ़ना मुल्तान अलौला जाने पढ़ संग वैण पुराने बहुत मोहर अला वैण है बहुत मंजूरी अला वैण है जेड़े अकबर दे मातमी बैठे हो करबला दी जंग आजान तो शुरू थई सजदे ते मुक गई हाय कराए हुण हाय कराए
اکبر دی جوانی تو شروع تھائی حسین دی ضعیفی تے مک گئی اکبر دی برچی تو شروع تھائی میری سین دی چادر تے مک گئی واہ حسین واہ حسین ملتان لے آؤ مک گئے بازار مک گئے چوک مک گئیں گلیاں 1441 میل دیا تھکیاں ہے کرے ہے تھوڑے واسی چ 1441 میل دیا تھکیاں دربار یزید چ قاتل نام ترس دے پین مقتول دیا بہنا چپ کر کے کھڑیاں ہاں دے تھکیاں نہیں چوٹ رات دیا جاگیاں ہائے ہائے اتنا جگائے نانے دی امت نے جو دیدہ مک گئی بین برا راضی راوین قاتل نام ترس دے رائن ایک لفظ آنکھا گر ہے کرو تا بابا جی تائید فرمائے جملہ اوکھا گئے میں اکب مقتول دیاں بہنا کھڑیاں رہیاں قاتل شراب پیندے رہیں آئیو میرے اللہ ہاتھ بدی کھڑا منت کر کے پیا ہوتا میرا یقین ہے یقین کاملے آنسو میرے حصے دے آگئے ہیں یہ عزاداری چوڑوں کو پسند ہے میں مطمئن نہ رکھ جو بس ضروری نہیں ہوں رشید بندہ اٹھ کے بیٹھ کرے ایندہ نام پرسہ ایندہ نام مکان ہے میرا یقین ہے میرا دل بھی نہیں منیندہ جڑا ماتمی حسین کروے حسین دے اکبر کروے بابا جی و شراب پیوے منو عظمت عباس دی قسم ای شراب علی دی ادھیا کو بہنو آئے ہائے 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 صدقے جاوا ای شراب ای اکبر دا قاتل کربلا تو گھن کے شام دے دربار تک شراب پی پی کے نج نج کے اکبر دی ماں دے سامنے آ کے آدا تے دا اکبر میلا ہے ہائے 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 اجازہ دو دکھا جی وین کرا سنا وا اے کمینہ انعام دیتے حسین انعام بکایا دے کم ڈھیرے انعام تھوڑا ہے یزید دے کیڑا کم کیتا ہی اے کمینہ حسس کیا دا کھڑے شاگرد عباس دا میں ولایا ہے تے پورا زور شباب دلا کے میں تو لیا جگر علی اکبر دا بہواو خاصا سانگت جا شاباش شاباش جڑے ہاتھ ماتم واسطے اٹھ گئے یا حسین گل اگلی اوکھیے تے حسین دا کوڑا وہ موساں کا پوج شمر تو قسم چوا گے او بھائی پتر بطول دا مک گیا اکبر دی لاش لاش دیا صدقے اللہ پاک من